انہوں نے طواف کعبہ کر رہے میرے نبی کریم علیہ السلام دے اگے اگے نا ایک پینڈو پہ طواف کرے طواف کر دیا پینڈو ہے تے مسلمان پر انہیں اجے نا سرکار نو ویکھیا نہیں آنا ڈٹھا ہی یار دا عاشق ہے بنا ویکھے سرکار دا کلمہ پڑھ لیا وہ پینڈو ہے مسلمان مگر طواف کعبہ کردہ نا نالے وہ پہ پڑھے طواف کرے تے نالے پڑھے یا کریمو یا کریمو یا کریمو یا کریمو یا کریمو یا کریم دا ورد کر رہے یہ لفظ بڑا مٹھا جائی کریم کریم پتہ کینوں کہندے نے جڑا دے کے لوے نا میں سوکھا جا ترجمہ کر دیتا جڑا دے کے لوے نا انہوں کریم کہندے نے قرآن مجید اللہ نے فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم وہ کریم ہے نا میرے نبی نے فرمایا کریم ابن الکریم ابن الکریم ابن الکریم ابن الکریم پوچھا کملی والے کون ہے حضور نے فرمایا یوسف بن یعقوب بن اسحاق بن ابراہیم ایک کریمہ دی نسل ہے ایک پینڈو آیا میرے نبی دی بارگاہ چرد کردہ کملی والے قیامت انہوں حساب کنے لینا ہے حضور نے فرمایا اللہ نے وہ مسکران لگ پیا بڑا خوش حضور فرمایا تو حساب تو ڈردہ نہیں کہندہ سونے جے رب نے حساب لینا تے ڈرنا کہا دا حضور فرمایا کیوں کہندہ سونے تیرا رب کریم نہیں حضور فرمایا کریم ہے کہندہ کملی والے جدو کریم کسے تے غالب آ جائے نا وہ سزا نہیں دیندہ وہ معاف کر دیندہ ہے تے جی وہ کریم ہے تے میں کیوں ڈرا اللہ دی صفت کریم ہونا اللہ نے میں تو بھی فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا مٹھا مٹھا بولیا کرو کریم بولیا کرو ماپینل کریم بولیا کرو میں اگر لفظ کریم دی بحث تے ٹوڑ گیا تے الحمدللہ لمبی بحث ہو جائے گی میں مڑ واپس آواں پینڈو یا کریمو یا کریمو یا کریم پڑھ دائے لبیک اللہم لبیک پڑھنے نسی تے تلبیہ پڑھنے جدو طواف کعبہ کریے جنہ زیارت کی تھی انہوں نے پتا جنہ نہیں کی تھی رب سارے دے نصیبہ چ بار بار کرے نوجوانوں طواف کعبہ کر دیا ہر ایک دی رمض اپنی ہو دی عشق دیاں رسمات رمضاں اپنیاں ذاتی ہوں دیاں ہیں اس زمانے دیاں رسمات رمضان دا پابند نہیں ہوندہ عشق یہ دیاں رسمہ بھی اپنیاں ہوں دیاں تے دیاں رمضان بھی اپنیاں ہوں دیاں ہیں تو سب ایک طواف کعبہ کر دیا کوئی یا کریم پڑھ دے کوئی ربنا آتنا فی الدنیا پڑھ دے کوئی کچھ پڑھ دے جندر شریف گجرات دے قریب ہوتے حضرت خواجہ گوہر الدین رحمت اللہ علیہ طواف کعبہ کر رہے تو درود شریف پڑھ رہے سن مرید نے عرض کی تھی حضور اللہ دا گھارے تھے اللہ دا ذکر کری دا کوئی رب کرو کوئی لبیک اللہم لبیک پڑھو تسی درود شریف پڑھ رہے ہو فرمایا چپ کر میں عشق دے ویڑے چ کھلوتا جدو مدینہ طیبہ گئے تے نبی پاک دے گنبد خضرا تے پہلی نگاہ پئی تے آپ اللہ کرن لگ پہ مریدہ عرض کی تھی جو تھے اللہ کرنا سی درود پڑھ دے ہوئے تے درود پڑھنا اللہ کر دے ہو فرمایا آکھیا سی نا عشق دے ویڑے کھڑا تے عشق دا اصول لے وے کہ یاران دے سامنے یاران دی گل کریے یار بڑے راضی ہوندے نے اوتھے او دا یار پہ راضی کردہ ساں ایتھے دا یار پہ راضی کرنا عشق دیا رمضان تے رسماں اپنی آئی ہوندیاں نے میرے شیخ کامل تاجدار چورہ شریف میرے سیدی مرشدی میرے لجپال میرے کریم آقا مولا میرے آقا نعمت میرے سائیں حضور اکثر فرمان دے ہوندے سانا فرمان دے جدو میں پہلی بار حج کرن گیا تے ساڑھے نا پاکستانی ایک مائی بھی گئی تے ساڑھے قافلے دے اندر تھی فرمان دے بڑی بڑی جی مائی تے جدو طواف کرے نا تے طواف کر کے جدو حجر اسود دے سامنے آوے نا تے اے اس طرح کر کے چوم کے استعلام کر کے نا تے مائی کعبے والویا کیا کہ ربا بخش دے چنگا ہی رہ جائیں گا وہ پھر جدو چکر لگا کے آوے حجر اسود دے سامنے آوے استعلام کر کے آکھے ربا بخش دے چنگا رہ جائیں گا پھر آوے تے آکھے وے ربا بخش دے چنگا رہ جائیں گا حجر اسود چومے تے آکھے وے ربا بخش دے چنگا ہی رہ جائیں گا آبے زمزم پیون جاوے تے آکھے ربا میں کنیاں بخش دے چنگا رہ جائے گا آپ فرما دیں جدو سارے ارکان ادا کر لیتے سانو کعبے دے سامنے لار کے پوچھیا اما ایڈی دوروں نے تینوں اپنے گھر بلائے تے او دے گھر چکلو کہ انہوں ہی دھمکیاں لگائی جانی ہے دیو نام بخشے تے کر کی لمے گی مائی رون لگ پئی تے رو کے کہنے لگی میں کی کر لینا ہے میں تے رب نو پہ کہنی ہے وے ربا ایتھا ہی بخشے دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹور جانا ہی میں مدینے ٹور جانا ہے
اتھے تے وعدہ کیتا ہی نہ سونے جڑے تیرے بوے آگے پھر ایسا کوئی ہونا والتے نہیں نہ ویکھنا ایسا پھر تیرے والی ویکھنا آئے تائیوں بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ رابے خدا نہ قرابے خدا جت جاوے جکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا بے خدا اے بڑا ڈاڈا دیاں رسمہ رمضان اپنی ہی ہوندیاں نے اے زمانے دیاں رسمہ دا پابندی نہیں ہوندا اے تے نہ کعبہ تے نہ کربلا وے خدا انہیں کام وہی کرنا ہے جو دی مرضی آ جانی ہے طواف پہ کرے پینڈو تے یا کریم پڑے سرکار بھی طواف کعبہ کر رہے اسی جدو نماز پڑھیے تے کی کہنے ہیں منہ طرف کعبہ شریف دے جدو نبی کریم نماز پڑھ دے سن منہ سرکار بھی کعبے والی کر دے سن پر فرق ہے اسی کعبے وال ویکھنے کعبے دا تصور کر کے تے اسی نماز پڑھنے کعبے وال منہ کر کے حضور جدو نماز پڑھ دے سن کعبے وال منہ کر کے سنت ایسی جدو سلام پھیر دے سن تے فوراً حضور صحابہ پر رخ کر لیندے سن کیوں جدو ادھر منہ کر دے سن انہوں فرما دے سن تم ویکھ لے جدو ادھر کر دے سن ہن تسی ویکھ لو ہاں کیونکہ اسی ویکھنے کعبے وال کعبہ ویکھ دے اپنے کعبے وال ہاں حدیث پاک چاہتا قیامت نبی پاک نے فرمایا کعبہ دلہن دی طرح سجایا جائے گا اللہ فرمائے گا کعبہ تو ہن جنت تے جا کعبہ عرض کرے گا یا اللہ جے اجازت دے میں ساری زندگی تیرے ماہی میری زیارت کی تھی آج اجازت دے میں تو میں اپنے کعبے دی زیارت نہ کر کے آواں اللہ فرمائے گا جا کعبہ دلہن دی طرح سج کے سرکار دی بارگاہ چاہ کے عرض کرے گا کملی والے تسی کیوں پریشان ہو حضور فرمان کے غلام گناہوں بڑے کر کے آئے نے تے کنڈا پنڈا گناہوں دیا چکیاں تے رب بڑے جلال چے آج کی بن سی کعبہ عرض کرے گا تسی نہ فکر کرو آپ محشر دے بازار چے اعلان کرا دیو جن کعبے نو ویکھے نا وہ میرے پردے نہ لٹک جائے میں چلے ہوں جنت سارے نو کھچ کے نال لے جاواں تے نبی کریم فرمان گئے جنہاں نے امیراں تینوں ویکھیا انہاں نو تو لے جائے گا تے جنہاں مسکیناں تینوں نہیں ویکھیا اج انہاں غریباں دا کون بنے گا تے کعبہ آکھے گا کملی والے جنہاں مینوں ویکھیا انہاں نو میں لے جانا جنہاں نے نہیں ویکھیا انہاں نو تسی لے جائے حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو تائیوں بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینے پہلی پوڑی عشق تیرے دی پل صراط ڈیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھا تیرا نبی کریم علیہ السلام بھی طواف کر رہے پینڈو اگے اگے تے حضور پیچھے پیچھے صحابہ بھی نال طواف کعبہ کر رہے نبی کریم نے ویکھا پینڈو پڑھ دا یا کریمو یا کریمو یا کریم حضور بھی پڑھن لگ پہ یا کریمو یا کریمو یا کریمو امام یافعی رحمت اللہ علیہ لکھ دینے جدو حضور نے نہ پڑھے نا تو پینڈو ہونو موڑ موڑ کے سرکار وال ویکھے تو بڑے غصے نہ ویکھے انہیں جدو طواف مکمل کر لے حجر اسود دا بوسہ لین ٹوریا تے یا کریم پڑھ دا جاوے حضور بھی ہو دے پیچھے پیچھے یا کریم پڑھ دے جا رہے پینڈو موڑ موڑ سرکار وال ویکھے آب زمزم پیون جاوے تے او یا کریم پڑھ دا جاوے حضور بھی پیچھے پھر موڑ کے ویکھے جدو سارے ارکان ادا کر لینا تے او کعبے دے دیوار نال انج ٹیک لگا کے نا تے بڑے غصے نال پینڈو حضور وال ویکھی جاوے سید عالم مسکرا کے نا پینڈو دے ٹورے ٹورے خرامہ خرامہ قریب آئے نبی کریم اپنی عادت پہ مبارکہ مٹھا جا بولے نا حضور تے حضور فرما دینے میرے وال انج کیوں ویکھنا تیری بولی مٹھی تو صدقے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے ککھ سواد نا مصری اندر تے کھنڈاں وی
चख डिठियां इन सारियां चीज़ां नालों गल्लां नबी दियां मिठियां। وہ جدے لہجے دے اندر کوثر تے سلسبیل دا لطف ہوئے انج لگے جو فرشتے اس لہجے چپے بول دے۔ نوجوانوں میرے آقا علیہ السلام مٹھا جا بول کے فرمایا انج کیوں بیکھنا ہے۔ وہ پینڈو نے سیر تو لے کے پیران تک حضور والا انج جھاتی مار کے کہنے لگا لگ دے تجھے شہری ہو تے منو پینڈو سمجھ کے مذاق تے کر دے۔ نبی کریم نے فرمایا میں کدے کیتا ہی نہیں۔ حضور نے کدے کسے نال ایسا مذاق نہیں سے کیتا۔ ہاں جے کدے آپ دا کرنا نا دل کوئی ہنسی مذاق واسطے کوئی ایسا کہ تھوڑی خوش طبی ہو جائے تو مذاق حضور ایسا فرما دے سن جدے جھوٹ نہیں سی ہوندا۔ وہ مائی بیٹھی نا حضرت عائشہ صدیقہ دے کل مدینہ دی مائی کہنے لگی حضور نے کہو میرے لیے دعا کرو تے نبی پاک مسکرا کے فرما لگے اماں جی کسے مائی جنت نہیں جانا، مائی تے چیخا مار کے روئی جاوے میں کی گناہ کیتا جی میں مائی ہو گیا تے میں جنت کیوں نہیں جانا جی میں وہ مائی روئی جاوے اماں عائشہ کہنے لگی ہیں یا رسول اللہ مائی کے در رو نا مائی جاوے تے کی حضور نے فرمایا اماں جی رو نا ساریاں مائیاں نے جوان ہو کے جنت جانا ہے۔ یعنی نبی کریم مذاق فرما دے سن مگر خوش طبی فرمانی مگر ایسے انداز دے اندر حضرت مولا علی المرتضی شیر خدا صحابہ نے بیٹھ کے کھجوراں کھا رہے نا تے سارے کھجوراں کھا کے نا تے گٹھلیاں مولا علی دے سامنے رکھی جامن۔ توجہ ہے گٹھلیاں رکھی جا رہے مولا علی دے سامنے جدو کھجوراں صحابہ نے کھا لیاں تے کہنے لگے لو بھائی ساریاں کھجوراں علی کھا گیا۔ مولا علی فرمان لگے وہ بھی تے ہے نا جڑے گٹکاں سنے ہی کھا گئے یعنی انہاں دی محفل ہے خوش طبی انج دی ہوں گی کسی دا دل بھی نہ دکھے خوش طبی بھی ہو جانی۔ یہ دیتے ایک مکمل حدیث پاک جو عنوان ہے کہ نبی پاک میں لوگاں دینا خوش طبی فرما دے سن، ایک علیحدہ عنوان ہے۔ نبی کریم علیہ السلام مسکرا کے اس پینڈو دے قریب آئے تھے حضور نے فرمایا میں کدے مذاق کیتا ہی نہیں۔ کہنے لگا جی کیتا نا میں یا کریم پہ پڑھ دا ساں تے تسی بھی یا کریم پڑھ دے سو تو تسی منو مذاق کر رہے سو تو آنو کی لگتا میں پینڈو ہاں تے میں کوئی ہمیشہ میں دا پینڈو ہاں۔ نبی کریم نے فرمایا جی تسی کیویں دے پینڈو ہو؟ کہنے لگا ہے میں پینڈو ہاں پر میری شہر جو بڑی واقفیت ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا اچھا جی تسی ہے پینڈ دے ہوتے تواڈی شہر کدے نال واقفیت ہے؟ جملہ سنیا جے تڑپ جاؤ گے۔ او پینڈو کہنے لگا او جڑا مکہ چلا دا نبی واسد ہے نا میرا بڑا یار ہے یار علاقے دا ایم این اے ایم پی اے کوئی ڈی پی او ڈی سی او یار بن جاوے تے بندہ کہندا مینوں علاقے چ ڈیل کوئی نہیں علاقے دے سارے ذمہ داران میرے یار نے اوے انہوں کنہ کو مان ہوئے گا جنہوں یہ لگدا ہوئے گا کہ خدا دا یار میرا یار ہے۔ کہنے لگا خدا دا یار ہو جڑا مکہ نبی رہندہ نا میرا بڑا یار ہے۔ حضور علیہ السلام نے فرمایا اچھا وہ جڑا تیرا نبی یار ہے میں جمعہ پلیا مکہ دا درہ منو دا سنا کون ہے تے کیویں دا ہے؟ تو تی ایڈا تکلو نہ فرماؤ سبحان اللہ کہندہ ہے اجے مست نہ ہو جاتے مشروع ہیں اجے تینا لبیاں کو میرا خیال ہے 4 تقریرات لکھ دیتی ہے نا منو وہ میاں محمد بخش صاحب دی زبان چینو کہندے نے پھس گئی جان شکنجے اندر تے جو ویلنے وچ گنا روح آکھے اج رو محمد اج رویں تے مننا مگر میں انشاءاللہ تھوڑے ویلے چا ساری تقریرہ سنا جانی ہیں جی۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم حضور فرماما لگے جڑا تیرا یار ہے وہ کیویں دے ان پینڈو سوچی پہ گیا کی دسا میں تے ویکھیا ہی نہیں۔ عبداللہ صاحب سوچ کے نہ تے کہنے لگا سچی گالے ویکھیا میں کوئی نہیں ان جی یاری میری بڑی ہے۔ نبی کریم نے فرمایا چل ویکھیا تے نہیں تے سنے
کہنے لگا ہاں سنے ہیں میں یہ سنے کہ جڑا انہوں ویخ لوے نا او دے لبا چو نکل دا لم ارا قبلہو ولا بعدہو مثلہو وہ کہندہ کہ نہ تیرے تو پہلے کو تیرے ورگایا نہ تیرے بعد ہی کو تیرے ورگاوے گا وہ کہندہ جڑا انہوں ویخ لوے نا او دے لبا چو نکل دا کہ ان وجہہو لی وجہ الکذاب جڑا انہوں ویخ لوے نا وہ کہندہ ان وجہہو مبارکن جڑا ویخ لوے نا وہ کہندہ ہے کہ ما رأیتو شیئن احسن من رسول اللہ جڑا انہوں ویخ لوے وہ کہندہ کہ ان الشمس تجری فی وجہ ہی میں ہونے دا سارے دا ترجمہ جے سناما کونین دے والی نے فرمایا تو سنیا دے ہوئے گا کہتا ہاں سنے ہیں انہوں پینڈو میرے نبی دے حسن سناما لگا ہے انہیں کیویں سنایا کی سنایا میرے کو تے الفاظ نہیں نا کہ میں ترجمانی کر سکا اس عرب دے فصاحت دے بلاغت دے تاجدار دی مگر میرا دل کردہ میں لفظ ادھارے لے لما کسی عاشق رسول کو لوں حضرت علامہ مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ فرماتے نے میں دسنا وہ پینڈو نے میرے نبی دا حسن میرے نبی نو کیویں سنایا آکھو سبحان اللہ تے میں سناواں بھائی آپ فرماتے نے پینڈو کہن لگا کی دسائیوں تے دند موتیاں دیاں ہیں لڑیاں او دے دند موتیاں دیاں ہیں لڑیاں او دے راما وچ ہورا رین کھڑیاں تے اکھاں وچ قدرتی سرمے دی دھاری دلانو انج کٹ دی کٹاری جگر دل بندیاں مائی آمینہ دا اے بابل ہے پیاری فاطمہ دا قدیمی شہنشاہ علی گرانا حسین حسن دا لجپال نانا زلیخائے سنو جائے بے خلندی کبھی پیچھے نہ یوسف شامید پندی تے سر نگیو آندی بچے مدینے جتھے بس دے میرے عربی نگینے مدینے شہر دے بچ رہن بالا خدا دے عرش دے جا بین والا زندہ باد واہ زندہ باد او دے دند موتیاں دیاں ہیں لڑیاں او دے دند چمبے دیاں ہیں کلیاں تے جدی راواں وچ ہوراں رہن کھلیاں واہ واہ کہن لگا سونا ایڈا ہی کہ زلیخا اس نو جے ویکھ لیندی کدی پیچھے نہ یوسف شامی دے پیندی زلیخا دل دیتا نا یوسف نو تے سہیلیاں میں نہ مار کے کہنے لگے نہیں ملکہ ہو کے غلام نو دل دیتا ہی میرے بابا جی حضور تاجدار چورا شریف کدے کدے پرید دے ویڑ دی گل کرنی تے آپ نے فرمانا پترا عشق وچ جدو تک کوئی یار دا مینا نانا مارے انہی دیر تک عشق مکمل ہی نہیں ہوندہ عشق مکمل اس دن ہوندہ جدو کوئی یار دے مینے مارے
سہیلیاں میں نہ مارے نا زلیخا نو آکھیا نہیں تو ملکہ ہو کے غلام نو دل دے بیٹھی تے یار ہوئے نا سونا محبوب ہوئے سونا تے ناز تے آؤں دا نا زلیخا دا تے محبوب ہی جگ چو سونا سی ناز آیا تے فرما دیا چوپ نہیں تو سا میرا یوسف اجے ویکھیا ہی نہیں تے کہنے لگیاں وکھا دے مفسرین فرما دے نہ بہانہ بنایا سی کہ چلو اونج یوسف نظری نہیں آؤں دا انج تا ویکھاں گیا نا کہنے لگیاں وکھا دے زلیخا فرما دیا سیب کھاؤ تے میں یوسف لکے آئی آکے تے حضرت یوسف نے عرض کر دیا نے آدھرہ میری سہیلیاں کنو تے گزرے آجے سونے ہاں جدو یوسف ٹورے تے زلیخا نو خیال ہے یاد رکھے گجرہ والے دو نوجوانوں عشق ہوندہ ہے غیرت والا جڑا بے غیرت ہوئے وہ عشق نہیں ہوندہ عشق غیرت والا ہوندہ عشق ویچ غیرت آندی ہے انہی غیرت ہوندی ہے کہ کدے کدے اپنے آپ تے غیرت آ جاندی ہے اپنی اکھیاں تے غیرت آ جاندی ہے کہ محبوب میرا ہے تے اے اکھیاں ویکھن دا کی لگ دیا نے عشق ویچ کدے کدے اپنے کنہ تے غیرت آ جاندی ہے کہ محبوب میرا ہوئے تے کانو دی آواز سنن دے کی لگ دینے عشق ویچ کدے کدے اپنے تے غیرت آندی ہے تے لوگاں دے تے کیا کہنے پھر تے دل کردہ انہوں کوئی ویکھے نا انہوں بس میں ہی ویکھاں اے منو ویکھے رات سومے تے آخری خیال میرا خواب میرے ویکھے سویرے اٹھے تے پہلا خیال ہی میرا سجدے چروبے تے دعاواں چو بھی منو ہی مگے کیونکہ شریک تے رب تو بھی برداشت نہیں نا انہیں بھی آکھا گناہ سارے ہی معاف کر دے مانگا پر شرک کیتا نا جب میرا شریک بنایا اے نہیں وارے بیچ عشق بیچ شریک نہیں وارے چاہندہ عقیدہ محبوب نو کوئی وکھے بھی نا اے بس میرا ہی ہوئے وہ کسے ہندی دے شاعر نے آکھا سی نا کہ نینن میں جو آن بسو تو میں نینا جھانپ ہی لوں نینن میں جو آن بسو تو میں نینا جھانپ ہی لوں نہ میں دیکھوں اور کو نہ توہے دیکھن دوں زلیخا نو خیال آیا محبوب تے میرا ہے تے ای ویکھن دیاں کی لگ دیاں نے ادھر یوسف ٹورے نا تو زلیخا پکار کے کہن دیاں وے سونیا گزرتے جامی پر کونڈ سارا نہ چکے آجے غیرت ویخ عشق دی آکھا کونڈ سارا نہ چکے آجے وہ کھانا بھی ہے پر غیرت ویخ اور میاں محمد بخش نے فرمایا نا کونڈ اٹھاؤ تے دیدار کراؤ تے عشق نہ پوچھے ذاتاں رو برو سجن دے بہ کے کر لئیے دو باتاں او بولو موتیانے سبحان اللہ گرامی قدر حضرات یوسف گزر گئے وکھن والیاں دا کی حال ہویا پڑھاں قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ جدہ کھائیے جدی امی نے دس کے بھیجا نا کہ پترہ میں تینوں ساری زندگی محمد دے لنگر تے پالیا او سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رضا فرما وقطعنا ایدیہن وقلنا شل اللہ ما هذا بشرا ان هذا الا ملک کریم پروردگار نے فرمایا جنہ یوسف دا جمال ویکھے آئے اونا دی انگلیاں کٹ گئیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے وہاں کملی والے آؤ میں تیرے حسن تو صدقے جاوا جنہ یوسف دا جمال ویکھے آئے اونا دی انگلیاں دے ٹکڑے ہو گئے محمد دی انگلی بیخ کے چن دے ٹکڑے ٹکڑے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ میں تینوں جو بھی بیان کردہ ہوں نما کہ حسن یوسف ویخ کے ایک زلیخا بھول گئی پر کملی والیا تیرے اے ساری دنیا ڈل گئی میں ایک جملے چا ساری تقریری کر دے وہاں رب کعبہ دی قسم ساری دنیا دے حسینہ دا جمال ایک پاسے محمد دی ظلف دا وال ایک پاسے زلیخا یوسنو جے ویخ لیں دی
کدے پیچھے نہ یوسف شامی دے پیندی حسن یوسف دا بھی بڑا کمال ہے جس دن حضرت یوسف دی بولی لگی نا مصر دی منڈی وچ پہلے بھائیاں نے ویچا نا بھائیاں نے تے 32 کھوٹے سکھیاں تے ویچ دیتا کنیا تے کھوٹے سکھیاں تے 32 تے پتہ کیوں ویکھیا صوفیاء نے دی بھی وجہ لکھی ہے ایک دن حضرت یوسف بچپن چ آئینہ ویکھیا اپنی صورت نظر آئی تے خیال پتہ کی آیا بچپن خیال آیا میں نبیاں دا پتر ہاں میں بھی نبی ہاں میرا ابو بھی نبی ہے میرا دادا بھی نبی میرا پردادا بھی نبی تے میں تے نسل در نسل نبیاں دا پتر ہاں تے بڑا ہی سونا وا جے ہوندا نا میں کسے غلام دا تے ہوندا بھی ایڈا سونا تے میری تے منڈی لگنی سی بولی تے جے لگدی بولی تے جڈا میں سونا نا تے میں تے بڑا مہنگا وکدا پر میں تے نہیں نہ وکنا میں تے نبیاں دی اولاد ہاں پر جے کدے وکدا تے بڑا مہنگا وکدا جڈا میں سونا اتوں آواز آئی سونیا حسن تے مان نہ کری میں کھوٹے سکھیاں تے وکا دینا 32 کھوٹے سکھیاں تے وک گئے تے جدو او مصر دی منڈی چ ویچن دی واری آئی نا تے اوتھے پہلی بولی 10 لکھ دی لگی دوسری 20 لکھ دی تیسری 30 لکھ دی چوتھی 32 لکھ دی آواز آئی تے یوسف رون لگ پے او جن نے خریدیا سی نا مالک ابن زغر جدا نام سی موڈے تے ہاتھ رکھ کے کہنے لگا رویا کیوں ہے فرمایا اوتھے 32 کھوٹے سکھیاں تے وک گیا ایتھے 32 لکھ مل لگ گیا تے وکنا اجے بھی نہیں اتوں آواز آئی سونے اوتھے ویراں ویچیا سی ایتھے اسی مل لاون لگے ہاں پر یار میں ہن آتے گیا ہی ایسے ویڑے ویچ میں گل کری جاواں نہ ویچن والے نو پتہ کنوں پہ ویچنے تے نہ خریدن والے نو پتہ کنوں پہ خریدنے او بھی بے قدرے تھے او بھی بے قدرے یوسف دی قدر انہاں نو کی ہوئے وہ جڑے ویچن تے ہی آگئے مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ فرماتے ہیں خریدن تے ویچن دا پتہ تے پھر لگدا جے قیمت یعقوب کریں دے تے مل زلیخا لیندی تے یوسف دی قدر تے دو ہی بندیاں نویں نا یا تے دے ابو یعقوب نو پوچھ تے یا زلیخا نو پوچھ ایتھے نہ ویچن والے نو پتہ کنوں پہ ویچنے نہ خریدن والے نو پتہ کنوں پہ خریدنے تے آپ فرماتے نے خریدن تے ویچن دا پتہ لگدا جے قیمت یعقوب کریں دے تے مل زلیخا لیندی جان دیندی ایک دید دے بدلے او بھی قبول نہ پیندی لکھاں کروڑاں دیا بولیاں پہ لاندے تے کدے یعقوب ویچ دے تے زلیخا خرید دی تے کہندی ایک دید کرا دے جان دے دے مانگی تے یعقوب نے آکھے نہ سی یہ بھی نہیں قبول یہ کدے قیمت والے تے قدرہ والے ویچن تے خرید دی گرامی قدر حضرات یوسف علیہ السلام دی بولی لگی تے 40,000 لوگاں دے پتے پھٹ گئے لوگ مر گئے یوسف دا جمال ویکھ کے لوگاں دے پتے ہی پھٹ گئے میں کیوں آکھیا کہ ساری دنیا دے حسینہ دا جمال ایک پاسے محمد دی زلف دا وال ایک پاسے میں اس تو بولے آئے کہ یوسف حسین نے پر انہوں نے ویکھ کے دنیا مر گئی میرے نبی قبر چاہنا مردیاں اٹھ کے بہ جانا ہے اتھے مر رہے تھے زندہ ہو رہے اتھے حسین ویکھ کے مریا جا رہے تھے حسین ویکھ کے لوگاں مردے قبر چ اٹھ کے بہ جانا ہے تیری زلف دے بال تو صدقے نوجوانوں جدو دے بدو ہاچے رہے تو دیاں واللہ زلفاں بھی کر دیاں دوبارہ جملہ بولا سارے نو سمجھ آ جائے جدو دے بدو ہاچے رہے تو دیاں واللہ زلفاں بھی کر دیاں وکھن والے نو انج لگدا جی میں رب دے کعبے تے کالا غلاف چڑھایا ہے چلو میں بڑا واپس آواں او پینڈو کہنے لگا کہ تو میرا محبوب بجے وکھے نہیں میں تینوں نہیں پتا میرا یار کڈا سونا ہے حضور نے فرمایا چل تیرا یار بڑا سونا ہوئے گا پھر منوں دمکیاں کیوں لگانا ہے او پینڈو کہنے لگا جی تسی منوں نہ مذاق پہ کر دے سو تے میرا پتہ کی دل پہ کردا سی بڑے غصے نہ حضور فرمان لگے جی کی دل کردا سی کہندا طواف کر دے میرا جی پہ کردا سی میں جا کے نہ اپنے نبی نو تیری شکایت لگا دیواں تے آکھاں جی آ بندہ منوں تنگ کردا تے مذاق پہ کردا پینڈو سمجھ کے تے اینوں ذرا پوچھو نا نبی کریم بڑے نا پیار نہ فرمان لگے چل جا نہ جا کے اپنے نبی نو میری شکایت لگا
جا جاندہ کیوں نہیں جا نبی نے شکایت لگا نا میری او پینڈو ہن جڑا جملہ بول لگیا کہنے لگا میں نو کعبے چکھلو کے کعبے دے رب دی قسم اج تیری میں شکایت لگا دینی سی سرکار فرمایا جاندہ کیوں نہیں جڑا جملہ میں بولنے لگا تو انہوں کہتے ستیاں بھی رات یاد آیا تڑپ جایا کرو سنی ماما دے پترو کہنے لگا شکایت تیری اج لگ گئی سی حضور فرمایا جاندہ نہیں کہندہ جے تو کدے ڈا سونا نہ ہوندہ جے تو کدے ڈا سونا نہ ہوندہ تے شکایت تیری اج لگ گئی سی اولین دے والی نالو پھڑ کے سینے نہ لا لیا فرمایا پینڈو آج دا کلمہ پڑھنا ہے او نبی میں انہیں سینے تو دامن چھڑایا تے نبی دے قدم پھڑ کے روئی جا رہے آؤ کہن لگا کملی والی آؤ اتی رات میں اٹھ کے دعاواں کردہ رہے آؤ یا اللہ جدا کلمہ پڑھا دا نوکر بنایا او دی دید کرا دے اج دید کی دی گستاخی کر بیٹھاؤ سونے آم ابھی دے دے میرے نبی قدمہ تو پڑھ کے سینے نہ لگایا فرمایا اٹھ میں بادشاہ نہیں میں نبی ہاں میں قدمہ جو جھکان نہیں آیا میں تے قدمہ جو جھکن والے نو کعبے دیاں چھتاں تے چڑھا میں تے نیویں اونچے کرن آیا میں کوئی نیویں کرن آیا سبحان اللہ میں تے نیویں اونچا کرن آیا او پینڈو میرے نبی دے سینے لگا تے روئی جاوے ایک کدے ویلا ملا میں تو انہوں پیار سناواں گا پینڈوان دا تے حضور دا پیار کیسی آپ اے بڑا لمبا عنوان ہے علیحدہ علیحدہ اے تقریر آنے نا ساریا پینڈو میرے نبی نہ تے نبی پینڈوان نہ کیویں پیار کر دے سن ایک بہت بڑا عنوان ہے حدیث پاک دے اندر مگر علیحدہ بات ہے نبی پاک کو پینڈو نو سینے لایا پتہ نہیں کنہ کو ناز آیا میرے نبی نو سے پینڈو نہ کنہ کو پیار آیا نبی پاک فرمان لگے جاؤ پینڈو آج تیرا تے میرا محمد دا کعبے چ کھلو کے وعدہ رہا فرمایا میں قیامت محمد نے جنت نہیں جانا جب تک تیری شفاعت کر کے باں پھڑ کے تیرے نال نہ لے جاواں ہائے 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 فرمایا قیامت نو تو میرے نال جانے میں محمد تیری شفاعت کرانگا دنیا دا چودری ہوئے تے بوئے تے نیم پلیٹ پتہ کی لکھ دا جٹ ہاؤس بٹ ہاؤس گجر ہاؤس چودری ہاؤس ہے نا لکھ دیں کیوں آئندہ نسلہ نو پتہ لگے گھر کنے بنایا سی تیری شفاعت تو صدقے جامع میرے نبی دے جدو بوئے تے جائیے نا سلام کرن جنہ زیارت کی تھی انہوں نے پوچھو مسجد نبی دے بابو سلام چو جدو بندہ حضور دے بوئے والے انج مردہ نا تے سلام کرن جاندہ کہ میں سرکار نو سلام کر کے آما تے او جتے حضور دے حجرے دا دروازہ ہوندہ نا او روزہ تم میرے عادل جنہ دا دروازہ او دے اتے موٹے لفظہ نا پتہ کی لکھے ساڑھے لفظہ ساڑھے گانا چ لکھے ہوندہ جٹ بٹ ہاؤس نبی دے بوئے پتہ کی لکھے اتے لکھے شفاعتی لأہل القبائر بن امتی نبی پاک دی حدیث پاک لکھیے میرے حضور نے فرمایا وہ جڑی میری امت دے وڈے وڈے گناہ گار نے نا میری شفاعت انہاں واسطے میں جدو رات نو سوندے ہو نا تے اکھیاں بند کر کے گنبد خضرا دا تصور کر کے آکھیا کرو ماہیا تیرا فرمان ہے کہ میری شفاعت وڈے وڈے گناہ گاراں واسطے میں تے تیری ساری امت میرے نال وڈا گناہ گار کوئی نہیں تے قیامت نو سونے یاد رکھی جدو غریباں دی شفاعت گناہ گاراں دی کریں مینوں یاد رکھی کملی والیا لوگ کہندے قیامت نو کسے کسے دے کام نہیں ہونا عمل اپنے کام ہونے کوئی نبی ولی کام نہیں ہونا میرے نبی دی شفاعت میں صدقہ ہی نہ جاواں عورتاں آگیاں مدینے دیا میرے نبی دی بارگاہ چرد کر دیا کملی والے اے دین مرداں واسطے آئے حضور فرمایا کیوں ایک عورت کہنے لگی یا رسول اللہ نماز پڑھن تے تواڈے پیچھے مرد حج کرن جاواں تے مرد جہاد کرن تے مرد تواڈے خطبے تے تقریراں سنن تے مرد تے عورتاں نو دین کون سکھاوے ساڈا دین کدھر گیا اسی بچے پالن آئیاں دنیا تے نبی پاک نے فرمایا نہیں تسی نا عائشہ دے حجرے چ ایک دن ہفتے چ آ جایا کرو میں تانوں دین سکھایا کراں گا او کیسا منظر ہوے گا بستی ہوے مدینے دی حجرہ ہوے عائشہ دا ہر ہفتے ہوے عورتاں دی محفل میلاد تے خصوصی خطاب ہوئے خطیب الانبیاء دا وہ کیسا محول مدینے چوندہ ہوئے گا یار سارے مدینے دیا اور تک کٹھیاں ہو جانیاں معاشہ دے حجرے چ میرے نبی تقریر فرمانی کہ تقریر کرے میرا نبی یاد رکھے تقریر کرنا نبوت دا فن ہے اے مرزا قادیانی جھوٹے نبی دے جھوٹے مونتی کہندے ساڑھے نبی نے کو کنیاں کتاباں لکھیاں میں کہنا اب یہ جھوٹے ہوں دی دلیل ہے کیونکہ 1,24,000 سچے نبیوں چ ایک نبی نے بھی کتاب نہیں لکھی نبی لکھن نہیں ہوں دے اللہ نے انہاں تے کتابہ نازل کیتی ہے نبی آپ نہیں لکھیاں نبی تقریراں کر دیں
ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ. اللہ فرماتا سونے اپنے رب وال بلا لوگوں نو سونی تقریر کر کے. نبیاں نے تقریراں نال کیتے, نبیاں نے واز کیتے. نبی کتاباں نہیں لکھ دے, نبی کتاباں نہیں لکھ دے, نبی تقریراں کر دے نے. انجیل وچ لکھا ہے ایک دن حضرت عیسیٰ علیہ السلام تقریر کر رہے, عورتاں دی بھی کوئی انتظام ہوئے گا تے کمائی اٹھ کے کھلوگی کہنے لگی واہ مریم تیری عظمت تو صدقے جاواں, انج دے پتر نو جنم دیتا ہے جڑا ایڈی سونی تقریر کر دے. تے عیسیٰ بول کے فرمان لگے اماں میری تقریر سن کے میری ماں مریم تو صدقے پہ جانی ہے, تو کدے محمد دی تقریر سن لوے نا ساری کائنات آمنہ تو وار کے رکھ دے. جدو میرے نبی تقریر, حضور نے فرمایا وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرًا, حضور نے فرمایا کچھ بیان تے تقریریں انج دی ہوندی انہاں وچ جادو ہوندا ہے, جادو بیان. نبی کریم نے تقریر فرمانی, ایک دن تقریر کر دے حضور نے عورتوں نے فرمایا بیبیو سنو, جس عورت دے 3 بچے نابالغ فوت ہو جان انہاں بچیاں دی شفاعت نال قیامت انہاں اللہ ماپیاں نو معافی دے گا تے جنت چ جاون گے. اچھا مینوں سچی دسیو دنیا دار دا پتر شفاعت کر سکدا ہے تے آمنہ دا پتر نہیں کر سکتا. ایک عورت اٹھ کے کھلوگی طرز کر دی کملی والے جدے 2 بچے نابالغ جان, میرے نبی فرمایا چلو او بھی ماں پہ جنتی. ایک عورت اٹھ کے کھلوگی کملی والے تھی جدہ ایک ٹر جائے, حضور فرمایا او بھی جنتی. بلکہ حضور نے فرمایا جڑا کچا بچہ اپنی ماں دے شکم چی فوت ہو جائے, حضور نے فرمایا قیامت نے اپنے ماں باپ نو اپنے ناڑو نال بن کے کھچ کے جنت لے کے جاوے گا. عورتاں ٹر گئیاں, میرے نبی تھوڑی دیر دے بعد حجرے دے اندر آئے. اما عائشہ نکرے پہ کے پیاں روندیاں آنے, ادھر اما عائشہ دی اولاد کوئی نہیں. حضور نے فرمایا رونی کیوں ہے, عرض کر دیا کملی والے آؤ جدے 3 ٹر جان جنتی ہے, جدے 2 ٹر جان جنتی ہے, جدے 1 ٹر جان جنتی ہے. سونے جدہ ہوئی کوئی نہ, میرے نبی دیا کدیاں چھڑے آئے. فرمایا رونا جدہ کوئی نہ ہوئے ادا میں جبان کے آ گیا. یہ بیٹا میرے نبی نے ارشاد فرمایا پیڑوا قیامت نو میں تیری شفاعت کرنی ہے. اللہ کا پتہ نہیں جانا قیامت دن او جڑے محمد عربی دی شفاعت نہیں مان دے. جدو میرے نبی نے دوزخ چو کڑ کڑ کے گناہگار لے آنے نا, اعلیٰ حضرت فرماتے نے گناہگارن حضور نے فرمانا گل بکھر جانی ہے ورنہ میں تانوں سنائے دے دوزخ چ کیوں جانا ہے. حضور دے صحابی حضرت انس دے گھر آئے پرونے, آپ نے کھانا لگایا دسترخوان تے, جدو کھانا کھا چکے دسترخوان گندا ہویا, آپ نے دسترخوان اٹھا کے تندور چو سٹ دیتا. انہاں آکھے ایڈی فضول خرچی بھی کہا دی ہوئی, دھون دی بجائے ساڑ دیتا ہے. آپ تھوڑی دیر بعد گئے تندور چو انج دسترخوان نکالیا تو بالکل صاف ستھرا. پوچھا جی ایک ایڑا کھاتا ہے اگ دا کم تے جلانا ہے تے انہیں صاف کر دیتا ہے. آپ نے فرمایا جی میں تسی مہمان آئے ہو, انج حضور بھی ایک دن آئے سن, آج دسترخوان تے کھانا لگایا, حضور کھادا تے اے انج کر کے نہ دسترخوان پکڑ کے سرکار نے تے اپنے ید اللہ والے ہاتھ مبارک اس طرح اس دسترخوان نے صاف کیتے, اس طرح صاف کیتے. او دن گیا تے اجد آیا, میرا ایمان جڑی شاید نبی کریم نہ لگ جے انہوں اگ نہیں ساڑ دی. اے جدو گندا ہو جے میں انہوں صاف نہیں کردا, میں انہوں تندور سٹ دینا, اگ انہوں ساڑ دی نہیں, انہوں صاف کر کے منوں دے دین دیئے. جڑا قیامت نو کملی والے دے گناہگار امتیاں نو دوزخ چ سٹنا ہے نا, ساڑن لئی نہیں, ایویں صاف سوف کر کے تے جنت. ایک کو ساڑن لئی کرنا ہے, نسبت ہوئے محمد عربی نہ دل چو واسدہ ہوئے سونا. بھائی نمرود نے ابراہیم علیہ السلام نے جدو بیڑیاں پا کے آگے جے سٹے آتے آپ 40 دن آگے چڑھے, آگ نے بیڑیاں ساڑ دیتی ہیں, ابراہیم دا لون ہی ساڑیا. انجی آگ نے بس گناہ ہی ساڑنے نے, کیونکہ جنت پاکاں دی جگہ ہوتے پاک جانے نے, اتھے تے صرف پاک کرن لئی کھڑنے تو آنا, پاک کر کے جنت ہی بھیج دینا. حضور نے جدو انج اشارے کر کے کہنا چل جب پاک ہو گئے چل اس طرح. گناہگاراں جدو دوزخ چوں نکل کے جنت وال جانا, اعلیٰ حضرت فرماتے راہ نیک کھلوتے ہونگے جنہاں کدے گناہ کیتا ہی نہیں. انہاں ویکھنا جے کملی والا گناہگاراں نال نہیں پیار کری جاندا ہے تے نیکاں نے نا گناہگاراں نوں پھڑ پھڑ کے کہنا یار 1-2 گناہ ادھارا دیویں, میں بھی محمد دی شفاعت لینی ہے. اور لے چلا میں تانوں میاں حضرت عارفاں دے سلطان سخی سلطان باہو دے دربار ہوتے. بس میں ایک دو گل کر کے اجازت چاہواں بھائی.
आरिफां दे सुल्तान ने फरमाया बे बिस्मिल्लाह समय अल्लाह दा ए भी कहना भारा उनाल सफात ए सरवर आलम छोट सी आलम सारा ओ हद बेहद दुरूद नबी ते सारा हूँ मैं कुर्बान बिना थी बाहो जिना मिले नबी सुहा बस भाई वक्त थोड़ा है हुन एक दो नहीं नाल शफात सरवर आलम छोट सी आलम सारा हुई सवेरे फ्रूट मंडी है ना करीब इत्थे या किसी फ्रूट की दुकान ते खलो जाए तो वेखियो भला कोई गाहक आउंदा है सारे दिन च जेड़ा दुकानदार नूं आखे लो जी पैसे पूरे ले लो ते गलिया गलिया फ्रूट सारा मैनू दे दिओ कोई आवेगा असी 10 दर्जन केले ला लईए एक गलिया केला आ जाए ना ते असी वो केला दुकानदार नूं दे के कहने पैसे पूरे दिते सौदा खरा लेना यार तू तो 10 दर्जन केले च एक गेला गलिया कबूल ना करे उस मुहम्मद की शफात ओदी गुलामी करन तो सदके ना जाइए वो जिन्हें सारे ही गले साढ़े झोली पा ले आख्या गंदे मंदे मैनू दे दे मैं करम की निगाह करके इंज दे बना देवांगा नबी भी इन्हां च शामिल होंदियां दुआवां करया करनगे मेरे आका फरमाया जा पिंडो मैं क़यामत नूं तेरी शफात करके जन्नत च लैके जाने अचानक जिबरील आ गए अर्ज की कमली वालिया अल्लाह फरमादा तुसी जन्नत दे वादे करी जांदे हो ते असां क़यामत दा दिन भी रखिया बंदियां नाल कोई हिसाब किताब भी करने ने हिसाब अल्लाह ने क़यामत नूं आवाज़ देनी आओ हज़रत बनी इसराइल वाले आओ जरा हिसाब दो आला हज़रत दे वाले फरमाते ने आवाज़ आवेगी उम्मत आदम आ जाए तो हिसाब देवे उम्मत इब्राहिम आवे हिसाब देवे आ जाए उम्मत नूह ते हिसाब देवे आ जाए उम्मत मूसा ते हिसाब दे उम्मत ईसा आ जाए हिसाब दे उम्मत दाऊद उम्मत ज़करिया उम्मत यहया उम्मत यकूब आ जाओ हिसाब दिओ जदों आनी ना साडी वारी ते क़यामत दे मैदान च आवाज़ आनी है या औलिया ई ओ मेरे यारो आओ हिसाब दिओ ते गुजरन वाले वाले जड़ा होवे यार ओदे नाल हिसाब कादे करना भाई यार नाल हिसाब ते नहीं ना करिए ने कैसी डर से नबी पाक अलैहिस्सलाम दी बारगाह जिबरील आए ते अर्ज़ कीती या रसूल अल्लाह अल्लाह फरमादा मैं क़यामत दे दिन को बंदे ना हिसाब किताब करने ने तुसी जन्नत दे वादे करी जा रहे हो नबी करीम फरमान लगे ए जिबरील खड़े ने ते पेंडुआ वो कह रहे ने कि अल्लाह कहंदा मैं क़यामत नूं तेरे कोलों कोई हिसाब लेना है पेंडू भी कोई बहुत ही सादा पेंडू सी कहने लगा कमली वालिया ये किहड़ी फिक्र दी गल है क़यामत नूं रब मेरा हिसाब लवेगा मैं रब दा हिसाब लवांगा हजूर ने फरमाया वो रब है ओदा हिसाब कौन करे कहने लगा जी मैं करांगा ना हजूर ने कहने लगा कमली वाले तुसां क़यामत नूं उत्थे ही होना हजूर फरमाया मैं उत्थे ही होना है कहने लगा फिर कादियां फिक्रां सुने तुसी खलो जाया जे मेरे कोल ते मैं कर लांगा रब नाल आपे ही गल मैं करांगा कहांगा या अल्लाह करना मेरे नाल हिसाब सरकार फरमान लगे तू रब दे कोलों हिसाब लवेंगा की कहने लगा कमली वाले मैं अल्लाह नूं कहना रब्बा गिन नहीं गिन के वेख ले तोल नहीं तोल के वेख ले नप नहीं नाप के वेख ले कर हिसाब मेरे नाल तेरे रहमत बहुती है कि मेरे गुनाह बहुत है कर मेरे नाल हिसाब रब्बा अज वेखिए मेरे गुनाह बहुत है कि तेरी रहमत बहुत है हदीसे बाकी चाहता पेंडू ने पता नहीं केड़े लहजे नाल आखे आओ कमली वाले नार सरकार दी रो रो के दाढ़ी मुबारक अथरुआं नाल तारे हो गई मेरे आका नार अचानक जिबरील दोबारा आ गए अर्ज की कमली वाले आओ अल्लाह फरमांदा पेंडू नूं कह दे साडे यार नूं रुलाई ना क़यामत नूं तू साडा हिसाब ना लवीं असीं तेरा हिसाब नहीं